کہ قدر نبی دا قدر نبی دا ماہی جانے یا جانے مرغا بھی قدر نبی دا اللہ جانے تے یا جانے صحابی کہ میرے آقا صلی اللہ علیہ وسلم منہ میٹھا کرے ذرا صلی اللہ اور میٹھا کرے صلی اللہ میرے آقا نے فرمایا تو کر لے خدمت مادی جے تو کا تکڑا ہوئے تو تک لے